عرض کرے کہ ابا حضور اگر ہیپ گھٹ پاڑی نبی لگتے اول میں انہیں یزیدیے کو نسے سا جدا حق والا دی تلوار نیام تو باہر آدھی ہے اور تی واپس نیام اچ ویندی نہیں جے تی باطل کو نیست و نبود کرے آپ فرمائے میرا اکبر پاڑی سادہ محتاج ہے اسا پاڑی دی محتاج ہے نا میرے پاک امام فرمایا پانی سادہ محتاج ہے کیونکہ اسا اللہ دی رضا تے راضی ہیں پانی دا سوال نہ کرے دے جائے پانی منگے خدا دیتے نبی دے غلامو قرآن دا مطالعہ فرماؤ موسیٰ علیہ السلام پانی منگے خدا دیتے وَإِذِ اسْتَسْقَى مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ جناب ایوب نے پانی منگے خدا دیتے رب دا قرآن کہہ دے اُرْقُضْ بِرِجْلِكَ هَذَا مُغْتَسَلٌ بَارِدٌ وَشَرَابٌ جناب بی بی حاجرہ نے پانی منگے خدا اسماعیل دے پیرا چلیتے وجہ ہے نبی دے غلاموں بی بی مریم نے پانی منگے خدا نے دیتے رب دا قرآن کے دے فناداہا من تحتہا اللہ تحزنی وقد جعل ربک تحتک سریجا وحزی الیکی بجزع النخلت تساقط علیکی رطبا جلیجا فقلی واشربی وقرری عینا فإما ترجن من البشر احدا آؤ نبی دے غلاموں بی بی مریم پانی منگے خدا دیتے جے جناب بی بی مریم منگے ملے موسیٰ علیہ السلام منگن ملے جناب ایوب منگن ملے جناب بی بی حاجرہ منگے ملے تو کیا خیال ہے حسین منگے آتے اللہ اکبر کبیرہ آمین علی اکبر جی ابا میری زبان چوس میں نانا زبان چسویں دہا یاد ہے میرے آقا فرمایا میری زبان چوس ولا تے کوئی زبان چوسام نہیں ہے میری زبان چوس جدا علی اکبر نے زبان چوسی حوض کوثر دے آب کوثر دے مزے آئے اور آقا دی زیارت تھئی سونا ایمیں آب کوثر دے برتن قربان جامن جا کے کھڑن اکھیندن اکبر تیری آوڑ دی دیر ہے سارے پیراوڑ دی دیر کہے فوراً اکھیندن ابا اجازت میدان کربو بلا دی اندر گئے یارو ہکسو وی پہلے جہنم ہی پہنچائے والاشے کو جہنم ہی پہنچائے پورا 200 یزیدی جہنم پہنچائے اللہ اکبر ابن سعد نے اعلان کیتے ایک مقابلہ کر نہیں سکتا کدھائی بھی تو سا حسینیہ دے نال مقابلہ نہیں کر سکتے یک بار حملہ کرو جدا یک بار حملہ کیتے نے حملے دی زاد دے اندر اے شبیہ مصطفیٰ آئین زمین تے دیرہ لائے ابے کو صدا کیتی ہے یا ابتاہ ادرکنی اے ابا اپنے علی اکبر کو سنبھالو جناب امام عالی مقام اپنی سواری دوڑا کے گئے علی اکبر کو چاہ کے آئے آکو زندگی دا عظیم سرمایہ میری نبی دی شکل والا علی اکبر والوی دین دے نام لایا ای واسطے کسے نے کہ خوب فرمایا اکھین ناؤ نبی دے غلاموں خدا دے دین تے ہر شے خدا دے دین
تے ہر شے نبی دے دین تے ہر شے لٹاون لئی حسین آیا نبی دے دین تے ہر شے لٹاون لئی حسین آیا مدینہ چھوڑ کر کربل بساون لئی حسین آیا مدینہ چھوڑ کر کربل کوئی قرآن پڑھتا ہے مصلی پہ یا منبر پہ کوئی قرآن پڑھتا ہے مصلی پہ یا منبر پہ مگر قرآن میں زہتے مگر قرآن میں زہتے سناون لئی حسین آیا مگر قرآن میں زہتے سناون لئی حسین آیا مدینہ چھوڑ کر کربل وساون لئی حسین آیا مدینہ چھوڑ کر کربل یارو ایک بات رسو کہ جتنا وقت ہی علائے نبی دی آل دا ذکر سنا ہے یہ ذکر آپ حضرات کو پسند آئے تے آپ بیٹھے اور راضی طویل رہی میں ہاتھ چاہ کے حسین دی بارگاہ حاضری جا لواؤ تے اکو سبحان اللہ یہی غلامی دا ثبوت ہے تیری حالت اور ایویں ہے کہ اللہ دام دل میں سکھنے جائے بھی مقدس محفلی چل حصہ ملائے اللہ دام دل میں سکھنے حصہ ملاوڑ آپ کو جزائے خیر عطا فرماوے قیامت والی دیوار حسین دے حبدارے دے اندر اٹھاوے میں آپ تے نہ کوئی فتوہ لائے نہ کوئی حوصلہ شکنی کی کیے سونے دا سونا ذکر سنائے یہ آپ بیٹھے ہو راضی تبلیغ میں کرم فرماؤ یہ میرے نال ساتھی ہے مصرے صرف دو سنے سی این بینا آکے سی آخری مصرہ مصرے سنے سی کرم فرمے سو تسا حوصلہ افزائی جا کرے سو خدا جزائے خیر عطا فرمے سی تسا درود کیا پڑھو تے ملود کیا پڑھو